نیت چنگی ہے، نیت دا ثواب کی ملے گا۔ عمل ایک کرے گا اللہ 10 دے برابر ثواب دے گا۔ دوسری حدیث اندر ہوندا ہے بندہ عمل ایک کردا ہے اللہ 17 دے برابر ثواب عطا کر دیندا ہے۔ عمل ایک کے ثواب اندر ودا ہوندا جا رہا ہے۔ اس کر کے نیت کر لو پیسہ کول نہیں، اگر حج دی نیت کرنی ہے، حج دا ثواب لینا ہے، 4 عمل کر دے جاؤ نا، 4 عمل کرنا تہاڈا کام ہے۔ اللہ تعالیٰ تانوں حج بیت اللہ، حج مقبول دا ثواب عطا کر دین گے۔ اللہ پاک فرماندے نے وَأَذِّن فِي النَّاسِ يَأْتُوكَ رِجَالًا عَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دے واسطے، ان گنت بے شمار بے حساب درود و سلام امام الرسل امام الانبیاء پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے رحمت اور بخشش دی دعا انبیاء علیہم الصلاۃ والسلام، اہل بیت، صحابہ کرام، تابعین، تبع تابعین، محدثین، مجتہدین، بزرگان دین، اولیاء کرام رحمہم اللہ دی ذات واسطے۔ گزشتہ جمعۃ المبارک اندر اس بات دا میں اعلان کیتا سی کہ حج دے ایام چل رہے نے، لوگ احباب اللہ دے دتو ہے مال دے نال زیادہ راہ لے کے اللہ دے گھر نوں ویکھن واسطے جا رہے نے۔ انہاں دی عظمت، انہاں دی بلندی دے کیا کہنے، لیکن چند اعمال ایسے دساں گا کہ انسان پورا سال جدوں چاہے اگر ایسا عمل کر لیندا ہے تو اللہ تعالیٰ حج مقبول دا اس بندے نوں ثواب عطا کر دیندا ہے۔ انسان لاکھ روپیہ لا کے، 10 لاکھ لا کے، 15 لاکھ لا کے رب دے گھر دی زیارت کرے تے ہو سکتا ہے اللہ نوں او بندے دا پیسہ قبول نہ ہوئے، او دا اے عمل اللہ قبول نہ کرے۔ لیکن جڑے 4 میں عمل دسنے نے، اے او عمل نے جڑے کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اے کر لیندا ہے اللہ تعالیٰ حج مقبول دا ثواب دے دیندے نے۔ لیکن اپنی گفتگو دے آغاز کرن تو پہلا حقیقت بات ہے کہ اج میرا ممبر تے کھڑا ہون نو دل نہیں، اس ویلے میرے اندر حوصلہ نہیں ہے گا۔ تسی پوچھو کہ وجہ کی ہے؟ 11 بجے میں اتنے مسجد دا کام کروا رہا سا، گھروں کال آندی ہے کہ میرے بڑے تایا جان اللہ دے کول چلے گئے نے۔ جو کچھ میری تیاری سی فی الحال تے ایک دفعہ ختم ہو گئی کہ گھر اندر میت پئی ہے۔ میں پھر بھی اللہ دی توفیق دے نال تواڈے سامنے کھڑا۔ اللہ کولو میرے لیے دعا کرو اللہ تعالیٰ شرح صدر فرما دے تے ساڈے جڑے بزرگ اللہ تیرے کول آگے نے اللہ انہاں نوں جنت چ کر دے۔ میں تواڈے سامنے جڑے موضوع نوں بیان کرنا چاہنا کہ غریباں دا حج۔ اصل حج کہندے نے مشقت نوں۔ حج دے اندر انسان نوں تکلیفاں آندیاں نے، پریشانیاں آندیاں نے، جسم دے اندر تھکاوٹ ہوندی ہے۔ اور جڑا بندہ ایک بار زندگی چ حج کر لیندا ہے
زندگی ایک بار حج فرض ہے، ادوں فرض ہے جدوں بندے دے انہوں اللہ تعالیٰ نے استطاعت دیتی ہے، طاقت دیتی ہے، زیادہ راہ دیتا ہے، ادوں حج فرض ہے ایک بار زندگی اندر۔ لیکن اگر اللہ تعالیٰ پھر توفیق دیندا ہے تو اس بندے نو چاہیے کہ بار بار حج کرے۔ رسول مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ زیادہ میرا گھر ویندا ہے، میرے گھر اندر آندا ہے، اللہ دے گھر دی دیدار پرسی کردا ہے، اللہ دے گھر آن کے بہندا ہے، اللہ تعالیٰ اونا ہی انہوں زیادہ رزق عطا کر دینے۔ آج دے معاشرے دے اندر ہر بندہ پریشان ہے، وہ جی میرے کو مال کیویں آئے گا، میں کیویں زیارت کرن جاواں گا اللہ دے گھر دی۔ ہر ویلے اسی پریشانی دے عالم اندر مبتلا رہنے ہاں۔ وجہ یہ ہے کہ ساڈا اپنے رب تے بھروسہ مک گیا۔ جدوں انسان دا اپنے اللہ تے بھروسہ ختم ہو جائے، دنیا دی طرف لپک جائے، پھر انسان دیاں اکھاں دے سامنے اللہ تعالیٰ بھی فقیری پا دیندے نے۔ اے بندہ پھر ہر ویلے کہندا میں مر گیا، میں مر گیا، میں مر گیا، میں مر گیا۔ اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب اندر اعلان فرمایا ہے، میرے اللہ رب العالمین نے سورۃ الحج دے اندر اعلان فرمایا ہے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اللہ رب العالمین فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام نے نال انہاں دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نے بیت اللہ نو تعمیر کر کے اعلان فرما دیتا ہے اے میرے اللہ ساڈی اس نیکی نو قبول کر لے۔ تے اللہ رب العالمین نے فرمایا ابراہیم سونے اعلان فرما دے، ساری دنیا دے اندر حج دا اعلان فرما دینا۔ اللہ رب العالمین جی یہ تے بے آباد آبادی میں اعلان کراں گا کنے کو بندے آنگے۔ اللہ رب العالمین فرماندے نے سونے ابراہیم اعلان کرنا تیرا کام میں، ساری دنیا اندر آواز پہنچانا میں اللہ دا کام میں۔ اس کر کے ساری دنیا دے اندروں لکھاں دی تعداد اندر حج بیت اللہ کرنا واسطے لوگ جاندے نہیں، لیکن آؤ میں تو انو عمل دستا جاواں۔ پہلا عمل کیے انسان نو چاہیے کہ کسرت دے نال اللہ دے کولوں دعا کریں۔ ویکھنا انسان دعا کردا ہے اللہ سونا اس بندے دی تقدیر بدل کے رکھ دیندے نے۔ جدو بندہ دعا دی اندر خالص نیت کر لیندا ہے تے نالے اللہ دے سامنے کہندا ہے ربنا آرینا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اپنی نیت دے اندر دعا نو شامل کر لے۔ ویکھ اللہ تعالیٰ نے دعاواں دے اندر کنیاں برکتاں رکھیاں نے۔ پہلا ذکر بیان کیتا ہے جڑا بندہ کہندا ہے میں اللہ دے گھر دی زیارت کرنی ہے، میرے کول پیسہ نہیں، میرے کول ذات راہ نہیں، ایک عمل لے کے چلا جا۔ وہ عمل کیڑا ہے ہر ویلے اپنی زبان دے اندروں بولیا کر ربنا آرینا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ اکبر اللہ اللہ۔ دعا دے نال ویکھنا حضرت امام سفیان بن عیینہ فرماندے نے جڑا بندہ حدیث دے علم نو جاندا ہے وہ سفیان بن عیینہ نو بھی جاندا ہے۔ 91 سال
عمر پائی ہے 91 سال، لیکن زندگی اندر 80 حج کیتے نے جناب سفیان بن عیینہ رحمہم اللہ نے۔ حضرت سفیان بن عیینہ فرماندے نے میں 11 ہجری 11 سال دی عمر اندر پہلا حج کیتا ہے۔ جدوں میں میدان عرفات اندر پہنچیا اللہ دے کولوں دعا کیتی، اللہ سونیا میری زندگی دا آخری حج نہ ہووے۔ حضرت امام سفیان بن عیینہ فرماندے نے جدوں میں 80واں حج کر لیا اس دن میں پھر دعا واسطے ہاتھ اٹھاؤن لگا تے ہاتھ چھڑ دیتے نے۔ فرماندے نے مینوں اللہ دے کولوں شرم آندی ہے کنی کو وراں اللہ دے سامنے دعا کراں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام سفیان بن عیینہ دے شاگرد فرماندے نے جس سال امام صاحب نے دعا نہیں کیتی وہ امام صاحب دا آخری سال ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر ساڈے بھی بابا جی اللہ بابا جی سمسام رحمہم اللہ جدوں زندگی دے آخری ایام اندر پہنچے نا بڑھاپے دے اندر پہنچے تے پتہ لگ گیا کہ ہن میرے کولوں زیادہ راہ نہیں بننا۔ حضرت بابا جی سمسام رحمہم اللہ نے پھر بڑی ترجمانی کی دیے نا کہندیے اللہ کہندے نے اللہ مدت ہوئی سی ترس دیانو ہن ہر واریاں نو دل کردا۔ اللہ مدت ہوئی سی ترس دیانو ہن ہر وار آن نو جی کردا۔ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در تے سر رکھ ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر تیرے در تے رکھ رکھ میں سر ویکھاں۔ جتھے ایک نماز دی لکھ میں بن جاوے اتھے عمراں گزارن نو جی کردا۔ اللہ مدت ہوئی سی ترس دیانو ہن جوگی سانگ لگان نو جی کردا۔ اللہ جتھے لیٹے نے تیرے پاک نبی ابو بکر عثمان علی جتھے لیٹے نے تیرے سونے نبی ابو بکر عمر عثمان علی جتھے سارے صحابہ ستے نے اتھے مر کھپ جان نو جی کردا۔ اللہ مدت ہوئی سی ترس دیانو ہن جوگی سانگ لگان نو جی کردا۔ اللہ اکبر اللہ ہر بندے دا دل کردا میں اللہ دے کار اندر چلا جاواں۔ جیڑا بندہ ایک وراں ہو آندا ہے پھر او دا دل کردا میں جاواں نا۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن میں تینوں عمل دسن لگا پہلا عمل دسیا ہے کہ دعا کریا کر کثرت دے نال اللہ دے کولوں دعا کریا کر۔ اللہ اکبر اللہ جیڑا بندہ دعا کردا ہے تے دعا دے نال اللہ تعالی اس بندے نو اپنے گھر دی زیارت دکھا کروا دیندے نے۔ اللہ دوسرا عمل کائنات دے امام رحمہم اللہ نے فرما دیتا ہے نا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے دا دل کردا ہے کہ میں محمد اس بندے دے نال حج کراں جس بندے دا دل کردا ہے کہ میرے نال سونا نبی حج کرے یا میں سونے نبی دے نال حج کراں کائنات دے امام علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہوں چاہیے کہ رمضان دے اندر عمرہ کر لے۔ رمضان دے اندر جڑا بندہ عمرہ کرے گا اللہ تعالیٰ اس بندے نو حج مقبول دا ثواب عطا کر دیں گے۔ حج مقبول دا ثواب مل جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عمرۃ فی رمضان تعدلو حجتن۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ عمرہ کرے گا رمضان دی اندر اللہ تعالیٰ انہوں حج دا ثواب عطا کر دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے دوسرا عمل بیان کردہ جاواں اختصار دے نال۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہر بندہ نماز پڑھن دا شوق پالے نماز پڑھدا ہے مومن نماز نو نہیں چھڑدا ہووے مومن
मोमन ते नबे नमाज होवे ये हो नहीं सकदा। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जड़ा बंदा घरों 5 वक्त वुजू करके मस्जिद दे अंदर नमाज पढ़दा है अल्लाह ताला उन्होंने भी हज दा सवाब अता कर दिंदे ने। दूसरा अमल दसिया है कि घरों वुजू करके आना है, घरों वुजू करके आना है, घरों वुजू करके आना है, हज दा सवाब मिल जाएगा। अल्लाहु अकबर कबीरा। आइए तीसरा अमल बयान करदा जावा। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है कायनात दे इमाम फरमांदे ने जड़ा बंदा फजर दी नमाज बाजमात पढ़ लैंदा है, फजर दी नमाज पढ़िए ते मस्जिद अंदर बैठा रहा है, ज़रूरत वास्ते उठिया है, वुजू करन दी ज़रूरत पै गई उठ गया है, किसी शय दी ज़रूरत पै गई उठ गया है, लेकिन इशराक दी नमाज तक मस्जिद अंदर बैठा रहा, सूरज निकलिया 2 रकतां पढ़ियां ते अपने घर चला गया है। कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया टाइम दिता है अद्धा घंटा, फजर दी नमाज तो बाद तकरीबन अद्धा पौना घंटा हुंदा है सूरज निकलण तक। जड़ा बंदा ये अद्धा पौना घंटा मस्जिद अंदर बैठा रहा 10 लाख लाउण दी ज़रूरत नहीं, 10 लाख ला के भी यकीन नहीं अल्लाह ने कबूल करना कि नहीं करना। कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इनू चाहिए कि नमाज इशराक अदा करे ते घर चला जाए। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह ताला इनू भी हज मकबूल दा सवाब अता कर देंगे। अल्लाहु अकबर कबीरा। वक़्त नहीं साढ़े कोल, वक़्त नहीं तो मस्जिद च बहन दा वक़्त नहीं, अगर साढ़े कोल वक़्त नहीं नमाज पढ़न दा वक़्त नहीं, अगर साढ़े कोल वक़्त नहीं तो अल्लाह दा जिक्र करन दा वक़्त नहीं, अगर वक़्त नहीं साढ़े कोल रब दा कुरान पढ़न दा वक़्त नहीं, ये दुनिया दुनिया करते जा रहे हैं। अल्लाहु अकबर कबीरा। मैं तुहानू अपनी मिसाल दे रहा, मैं तुहानू अपनी मिसाल दे रहा। साढ़े कोल भी वक़्त नहीं, वक़्त नहीं, वक़्त नहीं, लेकिन जिस दिन मौत दा प्याला पी लेना उस दिन दुनिया दे वक़्त मुक जाने, दुनिया मुक जानी, दुनिया मुक जानी है। अल्लाहु अकबर कबीरा। 2 अमल 3 अमल तुहाडे सामने बयान कर दिते ने। अल्लाहु अकबर। अल्लाह अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जड़ा बंदा पक्की नीयत कर लेंदा है, सच्ची नीयत कर लेंदा है कि मैं अल्लाह दे घर दी ज़ियारत करनी है, हज करना है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फमन हुम बिहसनतिन फलम यअमलहा कतबहा अल्लाहु तबारक व तआला इंदहु हसनतन कामिलतन व इन हम्मा बिहिया फामिलहा फकतबहा अल्लाहु इंदहु 10 हसनातिन इला 700 ज़िअफ़िन इला अज़आफ़ि कसीरतिन। सही बुखारी दे अंदर रवायत मौजूद है। कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा पक्की नीयत कर लेंदा है, हाले अमल नहीं करदा, नीयत पक्की है, अल्लाह बंदे दे नामा अमाल अंदर ओना सवाब लिख दिंदे ने। सानू चाहिए कि पक्की नीयत कर लीए कि असीं इस साल हज करना है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे फरमान दे मुताबिक अल्लाह फरमांदे ने इस बंदे नू हज दा सवाब मिल जाएगा। अगर अमल कर लेगा, हज कर लेगा तो फिर भी अल्लाह इनू दुगना सवाब अता कर देंगे। अल्लाहु अकबर। अल्लाह अल्लाह। और मेरे भाइयों ये साड़ियाँ नीयतां दे अंदर फतूर है, साड़ियाँ नीयतां दे अंदर फतूर है। अगर नीयत नहीं कर दे तो सवाब नहीं मिलते। मैनू सोने पाक पैगंबर दी एक होर हदीस याद आई, सहीहुल बुखारी दे अंदर रवायत मौजूद है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया एक आदमी मालदार है, नीयत जरा नीयत की देख होर गारंटी सुनिया जे। एक बंदा मालदार है, हर वेले नेक काम च माल खर्च कीती जांदा है, कीती जांदा है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इहदा मुकाम अपनी जगह ते। एक बंदा एडा मालदार नहीं लेकिन जिन्ना क है उन्ना ही खर्च करी जांदा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इहदा भी अजर बराबर है। एक तीसरा बंदा है जिहदे को ना माल है ना खर्च करता है लेकिन नीयत कीती रखता है,
اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالیٰ نے انہوں بھی انہاں دے برابر ثواب عطا کر دینا۔ اللہ اکبر کبیرہ کسے شاعر بابا جی سمسام رحمہم اللہ دی خوبصورت ترجمانی ہے نا۔ اللہ اکبر اللہ اللہ بابا جی نے کی فرما دیتا ہے کہندے اوتے آپ اے دے اتے احسان کر دے، تو آپ اے دے اتے احسان کر دے، اے دے مکے وسن دے تو سامان کر دے، تو آپ اے دے اتے احسان کر دے، اے دے مکے وسن دے تو سامان کر دے، حکومت تیرے آیا نو فرمان کر دے، انہوں نہ کڈو اے دے کو جایا نہیں جانا، اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا، بڑھا بدن ہویا میرے کولوں کمایا نہیں جانا، جہازاں دا خرچہ بنایا نہیں جانا، پر جند دل میتھوں منایا نہیں جانا۔ اللہ اکبر اللہ بندے دے دل اندر تما ہونی چاہیے، دم بندے دے دل اندر خواہش ہونی چاہیے، بندہ نیت کر لیندا ہے۔ صحیح البخاری دی پہلی روایت تواڈے سامنے نیت دے حوالے نہ بیان کرن لگا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے حضرت عمر فرماندے نے انما الاعمال بالنیات، ہر عمل دا دار و مدار نیت تے، اگر نیت چنگی تے اللہ نے سارا کچھ چنگا کر دینا، اگر نیت چ فتور آ گیا، نیت چ دکھاوا آ گیا، اللہ تعالیٰ نے حج جیسا عمل دور دی گل اللہ نے شہید نو بھی معاف نہیں جے کرنا۔ میں پچھلے جو میں روایت بیان کی تھی سی، اللہ تعالیٰ نے جہنم دی اگ نو تیناں بندیاں نو چلانا ہے۔ پہلے نمبر اندر سخی، سخاوت بھی کرتا رہا لیکن ریاکاری کرتا رہا۔ دوسرے نمبر تے شہید، اللہ فرماندے نے تو شہید اس کر کے ہویا سی، لوگ تینوں کہن کے شہید شہید، اللہ کہن کے تیرا عمل بھی ضائع گیا۔ تیسرے نمبر تے قاری القرآن، قرآن دیاں بڑیاں تلاوتاں کرنے والا لیکن نیت خالص نہیں سی، لوگاں نو دکھاوا کرنے والا، اللہ تعالیٰ فرماندے نے تیرا عمل بھی مینوں قبول نہیں۔ اگر بندے دی نیت چنگی ہوئے، بندے دی نیت چنگی ہوئے، آؤ میں تواڈے سامنے ایک بندے دی نیت چنگی بیان کرن لگا، گل مکان لگا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرما دیتا ہے، کائنات دے امام فرماندے نے جدو بندہ نیت چنگی کر لیندا ہے، نیت چنگی ہے، نیت چنگی ہے، نیت دا ثواب کی ملے گا، عمل ایک کرے گا اللہ 10 دے برابر ثواب دے گا۔ دوسری حدیث اندر ہوندا ہے بندہ عمل ایک کردا ہے اللہ 17 دے برابر ثواب عطا کر دیندا ہے۔ عمل ایک کے ثواب اندر ودا ہوندا جا رہا ہے، اس کر کے نیت کر لو، نیت کر لو، پیسہ کول نہیں، اگر حج دی نیت کرنی ہے، حج دا ثواب لینا ہے، 4 عمل کر دے جاؤ نا، 4 عمل کرنا تہاڈا کام ہے، اللہ تعالیٰ تانوں حج بیت اللہ، حج مقبول دا ثواب عطا کر دین گے۔ اللہ پاک فرماندے نے وَأَذِّن فِي النَّاسِ يَأْتُوكَ رِجَالًا عَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ آخری حدیث تے میرا سلام ہے، آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے ماں باپ دی خدمت کردا ہے، ماں باپ دا خیال کردا ہے، اچھے چہرے دے نال ماں باپ دا دیدار کر لیندا ہے، اللہ تعالیٰ اس بندے نو بھی حج دا ثواب عطا کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ مننا پے گا، بندہ دنیا دی اندر چھوٹے چھوٹے عمل کر کے بہت زیادہ عملاں دا ثواب لے لیندا
دیندا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، پھر کیوں نہ اس بات دا اعلان کر دئیے نا، اللہ تعالیٰ نے دین اندر آسانی رکھی ہے، دین اندر مشکلات نہیں، دین اندر درمیانہ روی ہے، دین اندر مشکلات نہیں۔ اگر میرے جسم اس بات نو قبول کردہ ہے کہ اسی کسرت دے نال اللہ دے سامنے سر سجدے اندر رکھ کے اللہ دے کولوں منگیے، اللہ تعالیٰ سارا کچھ ہی عطا کر دیندے رہے۔ اللہ تعالیٰ دے کولو دعا ہے، جو چند جملے میں تواڈے سامنے بیان کیتے نے اللہ قبول کر لے۔ میں پہلے بھی گزارش کی تھی کہ اج میں اس پوزیشن چ نہیں ہے گا کہ میں لمبی ساری گفتگو کراں۔ اللہ تعالیٰ سانو صبر دے اور اللہ تعالیٰ ساڈے بزرگاں نو جنت دے اندر اعلیٰ باغ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد۔